ورضوانا کئیاں نو حور پسند کئیاں نو نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دے نا ایک پاسے سکوں تیڑے نا دی میم پسند ایک وار پسند لکھ وار پسند سونے آقا دا ہے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دیو رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دہے پرچار پسند جتے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا داؤ گھر بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا ذنورین اس عثمان دی ساکوں غین پسند اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لعاب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہ مجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو ٹائم کافی ہو چکے ہیں جٹ برادران جنہ پروگرام رکھے ہیں قاری محمد ظفر اقبال صاحب جن بھائیاں خرچہ کیتا ہے اشتہار بنوائے لگوائے تو اڈے لی شاندار بریانی کھانا تیار ہے مختصر میرے بیان دے بعد تو انہوں کھانا کھلایا جائے گا اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے بابا جی خلیل الرحمان صاحب اور دیگر دوست احباب تھوڑی جی نا ایکو ڈبلنگ مڑ مڑ کے جڑی آواز آندی ہے کٹ کرو سادی آواز کھولو تھرو وداؤ گونج ختم کرو گل دی سمجھ آئے اللہ پاک بٹو ساؤنڈ اندر برکتاں پائے سادی جی آواز کھولو تھرو ودا دیو پیارے بھائیو میں کوشش کیتی سی درخواست کیتی کہ چھتی چھتی میری تقریر کرا دیا جے کیونکہ میں نے پتا ہے جدو میری واری آنے تے منڈیاں دے حالات ویکھے اوے اجے کموارے نے لتاں لمیاں کر کے بیٹھے نے جھولے ویچ کے ایک لا کے بیٹھے جڑے اے دیسی کیوں والے بابے نے اے سفید داڑھی والا بابا اللہ میرے بزرگوں تندرستی والی لمبی زندگی جڑے بوڑھے بابے نے وہ تکڑے جوان ہو کے بیٹھے نے جڑے جوان اسی لیے میں تجربہ روزانہ بیان کر کے نا میں پہلے ہی ترلا کیتا ہے کہ چھتی چھتی میرا بیان کروا دیا جے انہاں دی مہربانی نے بڑی چھتی میری تقریر شروع کرا دیتی ہے شکریہ اللہ پاک انہاں جزائے خیر عطا فرمائے تہاڈی توجہ ہے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں دی عظمت شان مقام یہ میرے ذمہ ڈیوٹی لگائی گئی ہے. میں تانوں بخاری مسلم دی ایک روایت سناواں تے پھر گل لگے توریے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا احد پہاڑ جتنا سونا کوئی بندہ اللہ پاک دے راہ اندر خرچ کرے. احد پہاڑ ویکھیا جی اور حج عمرے تے جڑے گئے نے انہاں تے ویکھیا ہے نا. اللہ پاک تانوں دکھا دے وے 12-13 کلومیٹر دا لمبا چوڑا احد پہاڑ ہے. پتھراں دا ذخیرہ 12-13 کلومیٹر لمبا چوڑا اتنا بڑا پہاڑ. رسول اللہ فرماندے نے احد پہاڑ جتنا سونا 2,40,000 روپے تولا جے. منڈے دی شادی کرو نا جے دولن والے کہن 2-3 تولے چل پا دے تے بابے نو دندل پہ جاندی ہے پھر پانی دی چھٹے مارنے پیندے نے. وندے سونا سانا کوئی نہیں وہ تو آرٹیفیشلی لے آگے پا داں گے. جے سیدھا ڈائریکٹ ہی نکاح کرنی تے گل کر. احد پہاڑ جتنا سونا رسول اللہ نے فرمایا کوئی بندہ اللہ پاک دے راہ اندر خرچ کرے میرا ایک چھوٹا جہا ادنا جہا صحابی مٹھی پر جوں لے کے رب دے راہ اندر نکلے تے خرچ کر دے. ابو بکر و عمر دا تے بہت اچا مقام ہے وہ بڑے جیے صحابہ نے. چھوٹا صحابی مٹھی پر جوں لے کے رب دے راہ اندر خرچ کرے. ایک پاسے عام امتی دا احد پہاڑ جتنا سونا خرچ کرنا ایک پاسے صحابی دے مٹھی پر جو خدا دی قسم اللہ پاک نو زیادہ عزیز اور زیادہ محبوب نے. وجہ کیا ہے؟ مقام صحابیت. یہ صحابہ دا درجہ ہے انہاں دی عظمت اور شان ہے جنہاں حالت ایمان اندر نبی پاک دی زیارت کی تھی. گج کے کہو سبحان اللہ. ایمان دی حالت اندر جنہاں نبی پاک نو ویکھیا ملاقات کیتی مینوں رب دی قسم ہے اللہ پاک نے انہاں تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. تے اے صحابہ دی شان ہے جنہاں ایمان دی حالت اندر نبی پاک دے یاراں نو ویکھن والیاں نو ویکھ لیا اللہ پاک نے انہاں تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. صحابہ دے ایمان نو رب نے معیار کسوٹی بنایا ہے. لوگوں انج دا ایمان بنا لو اللہ پاک فرماندے نے ہدایت بھی ہے جنت دا رستہ بھی ہے تے کامیابی بھی ہے. جویں دے نبی پاک دے غلاماں دا ایمان ہے. ایک کوئی کوشش لگی ہے ہر ویلے یبتغون فضلا من اللہ ورضوانا. تقریر تے اوکھی سوکھی ہوئی جانی جے تسی پورا سبحان اللہ کہو گے تے چلو میرا دل خوش ہو جائے گا. کہو سبحان اللہ. خدا دی قسم یہ سبحان اللہ کہو گے تے تو انو اجر بھی ملے گا انشاءاللہ. اللہ پاک ساڑھے سبنا تے راضی ہو جائے. صحابہ ایک کوئی جستجو ہے رب راضی ہو جائے. اللہ پاک راضی دنے بھی رب نو راضی رات بھی رب نو راضی عبادت بھی اللہ دی رضا لی مال بھی خرچ کر دینے اللہ دی رضا لی. اللہ کرے رب العالمین سانو صحیح معنی اندر صحابہ دی سچی محبت اور عقیدت نصیب فرمائے. یبتغون فضلا من اللہ ورضوانا. ادھر میری طرف دیکھنا محبت نہ دو چار جملے تے میں گل لگے توڑا. اصحاب ستارے ہیں آقا چن تو من کوئی زورتا نہیں. اصحاب ستارے ہیں آقا چن تو من کوئی زورتا نہیں.
اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زورتا نہیں تو من نہ من کوئی زورتا نہیں رب پاک صحابت راضی ہے جتی جنہ پیار دی بازی ہے مولانا رانا حفیظ اللہ صاحب او سمندریوں آئے نے مولانا شریف شاکر صاحب آئے نے یہ مولانا شریف شاکر صاحب دے پانجے نے میرے رابطہ ہویا قاری عمیر محمدی صاحب رانا حفیظ اللہ صاحب کہندے ساڈے ماموں جی نے جلسہ رکھے ہیں تے پہنچنے نالے پروگرام سنا گے نالے دعا شامل ہو جائیں گے تے اللہ جانے مولانا شریف شاکر صاحب کتے نکاح پڑھان گئے ہون گے اللہ پاک انہاں نو برکتاں عطا فرمائے تے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے مولانا ظفر اقبال صاحب جڑے بار بار سانو دعوت دیندے رہنے اللہ پاک انہاں تے سبنا تے راضی ہو جائے کہو آمین رب پاک صحابت راضی ہے جتی جنہ پیار دی بازی ہے گئے وار نبی تو تن من دھن تو من نہ من کوئی زورتا نہیں تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب ستارے ہیں آقا جن تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زورتا نہیں جد بھار عملان دی تل ویزن گستاخ صحابہ رل ویزن جد بھار عملان دی تل ویزن گستاخ صحابہ رل ویزن کٹ کٹ کے فرشتے دیسن بھر تو من نہ من کوئی زورتا نہیں جتنے نبی پاک دے غلام ساری عظمتاں شانہ والے حضرات میں اختصار نہ کوئی چند گلہ عرض کرنا چاہنا آپ دا محبوب یار جن دے متعلق آپ نے فرمایا میں تمام لوگاں دے احساناں دے بدلے دنیا تے چکا دیتے نے ایک میرا یار انجد ہے جن دے احساناں دے بدلے دنیا تے نہیں دے سکیا رب آپ ہی قیامت نو دیوے گا وہ آپ دا یار کون ہے حضرت ابو بکر صدیق کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دا یار غار ابو بکر صدیق آقا فرماندے نے کچھ لوگ انج دے ہون گے جنہاں نو قیامت والے دن جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی جنت دے کل دروازے 8 نے بولو کنے نے 8 دروازے جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی حضرت صدیق نے خواہش کی تھی سونےو میرے واسطے دعا کر دیو آقا فرماندے نے صدیق اللہ پاک نے تینوں مقام مرتبہ عطا کر دیتا ہے تو او بندہ او شخصیت ہے جنہوں جنت دے 8 دروازیاں چوں آواز آئیں گی صدیق ایس دروازے چوں داخل ہو کے جنت دا وارث بن جا ان دے وچوں داخل ہو کے جنت دا مہمان بن جا آقا فرمایا کر دے لوگو ابو بکر صدیق کو ہستی ہے جنہیں اپنے مال اپنی جان دے ذریعے میرے نال بھرپور تعاون کیتا ہر موڑ تے وفاواں کیتیاں صدیق دے دل دی تمنا ہے مال میرا ہوئے اشارہ نبی پاک دا ہوئے اللہ پاک نے مراداں پوریاں کر دیتیاں صدیق دے دل دا ارادہ بیٹی عائشہ میری ہوئے آمینہ دے لال دی بیوی ہوئے مومنہ دی ماں ہوئے اللہ پاک نے اے خواہشاں دل دیاں پوریاں کر دیتیاں آقا فرماندے نے 3 دن 3 راتاں جبرائیل ریشمی دوپٹے اندر کپڑے اندر عائشہ دی تصویر لپیٹ کے میرے کو لے آندا رہا سونے ہوئے دنیا تے بھی تو اڈی بیوی کل قیامت نو جنت اندر بھی تو اڈی بیوی ہوئے گی کون ابو بکر صدیق تیسری خواہش اکھا میریون نظرہ میریون چہرہ آمینہ دے لال داوے تے رج رج کے تک داروان
اللہ پاک نے ابو بکر صدیق دی تیجی گل بھی پوری کر دیتی. غار والا واقعہ میری طرف دھیان کرنا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. آقا فرماندے نے ابو بکر مینوں اللہ پاک نے آرڈر کر دیتا ہے ہن مکہ چھوڑ کے مدینے جانا ہے. تے ابو بکر فرماندے نے سونےو میرے متعلق کی خیال کی حکم ہے. آقا فرماندے نے ابو بکر تو میرے نال مکیوں مدینے میرے نال جانا ہے. اللہ پاک نے تیرا نام لے کے بذریعہ وحی میرے کل جبرائیل آیا ہے. جبرائیل کہہ رہے ہیں سونے ہو ابو بکر نو آکو اے ہجرت کر کے مدینے تو سان جانا ہے تے ابو بکر تو اڈے نال جائے. تے ابو بکر فرماندے نے سونے ہو کہ اللہ پاک نے میرا نام لے ہے. آقا فرماندے نے ہاں ابو بکر اللہ پاک نے تیرا نام لے کے فرمایا سونے ہو مکیوں مدینے جاؤ. ابو بکر صدیق نال ہوئے گا تے صدیق دیاں اکھاں چوں زار زار آنسو ڈول پہ. محبوبہ تواڈے نال محبت اور وفا دا نتیجہ ہے کہ آج آسمان والے رب نے میرا نام لے کے ڈیوٹیاں لگائیاں نے. حضرت عبداللہ بن مسعود نو ایک دن نبی پاک نے کہا عبداللہ میں نو فلاں قرآن پاک دی سورت سنا. سونےو قرآن تواڈے تے نازل ہویا ہے تے میں سناواں. فرمایا میں نو میرے رب نے کہا سونے عبداللہ کولو فلاں قرآن پاک دی آیت سنو. حضرت عبداللہ سارو قطار رون لگ پے. ابی بن کعب نو نبی پاک نے فرمایا میں نو قرآن پاک دا فلاں مقام سنا. سونےو قرآن تے تواڈے تے نازل ہویا ہے. فرمایا ابی آسمان والے رب نے تیرا نام لے کے فرمایا ہے. ابی بن کعب کولو قرآن سنو. کیا عظمت ہے انہاں لوگاں دی جنہاں دا رب آسمان تو نام لے رہے ہیں. ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میں حضرت معاذ بن جبل دی ڈیوٹی لائی رضی اللہ تعالیٰ نو کہ تو مدینے چلا جا یمن اوتھے لوکانو قرآن سنانا باز تبلیغ کرنی. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نو گھرے آئے. بوڑھی اماں بیمار ہے ریوا گوڈیاں دی بیماری گوڈے جڑے نے جکڑے نے تر پھر نہیں سکتی. معاذ فرماندے نے اماں مینو آمینہ دے لال نے فرمایا ہے یمن چلا جاتا تو تبلیغ لی میری ڈیوٹی لگا دیتی اجازت دے دے. اماں جان فرما دیا نے اے میرے بیٹے معاذ میں بوڑھی ماں بیمار ہاں مینو دھوپے چھاویں کون کرے گا کھانا کون کھلائے گا دارو دعا علاج معالجہ کون کرے گا جے تو چلا گیا تے بوڑھی اماں دی خدمت کون کرے گا. جا نبی پاک کو چھٹی لے لے معذرت کر لے سونےو مینو معافی دے دیو کسے اور نو بھیج دیو. حضرت معاذ امی دی گل سن کے نبی پاک کو لائے آندے نے سونےو میری اماں بیمار بوڑھی ماں بیمار ہے جی اجازت دیو تے میں امی دی خدمت کر لواں جی یمن دی اندر مدینے ہو کسے اور نو بھیج دیو. تے میرے پاک پیغمبر فرماندے نے معاذ گل سن لے تو یمن جانا ہے لوکانو قرآن سنانا ہے. یہ میرے کلے دا فیصلہ نہیں یہ محمد دا فیصلہ نہیں بلکہ آسمان والے رب دا فیصلہ ہے. میرے آقا فرماندے نے معاذ آسمان تو جبرائیل آئے. جبرائیل کہہ رہے ہیں سونے ہو اللہ پاک نے بھیجے آئے. اللہ پاک فرما رہے ہیں سونے ہو جے یمن تساں بازو تبلیغ لی قرآن سنا لی کسے نو بھیجنا ہے تے معاذ بن جبل نو بھیج دیو رضی اللہ تعالیٰ نو. معاذ دی اکھاں چوں ترے پترے پاسو ڈول پے. اے محبوبہ کیا میرے رب نے میرا نام لیا؟ جی جی معاذ تیرا نام تے رب نے لے آئے. آسمان والے رب نے ڈیوٹیاں لائیاں. اتھوں دوڑ پہ گھرے آئے آ کے کہنے لگے اماں میں یمن جانا ہے لوکاں نو قرآن سنانا ہے. یہ صرف نبی پاک دا فیصلہ نہیں آسمان والے رب دا فیصلہ ہے. نہیں میری مائے تیرے پتر دا آسمان والے رب نے نام لے کے ڈیوٹی لائی
لیے یمن جا کے قرآن سنا. خدا دی قسم لوگوں امی نے گل سنی کہ میرے معاذ بیٹے دا نام تے آسمان والا رب لے رہا. اللہ پاک نے میرے پتر دا تذکرہ آسمان تے فرشتیاں دے اندر بہ کے فرمایا. ماں خوشی اندر اچھلی انج جھٹکا لگیا. اللہ پاک نے سارے جوڑ سدھے کر دیتے. امی نو شفاواں عطا کر دتیاں. ہاتھ پیر جوڑ سدھے ہو گئے. خوشی دی اندر چٹکا لگیا تے کہن لگی پترا میں راضی ہاں رب نے تیرا نام لیا. اللہ پاک نے انتخاب کیتا ہے صدقے قربان بسم اللہ جلدی تشریف لے جاؤ. اللہ پاک حفاظت کرے تے دین دا کم بہتا لے. او میاں میں ان لوگاں دا تذکرہ کرنا چاہنا خدا دی قسم رب جنہ تے راضی ہے اے رب نو راضی کرنا چاہوں گے رب راضی ہو گیا. رضی اللہ عنہم ورضوا ان گل سنیا جے صحابہ دے نغمے سناون ثواب. دو تین جملے پڑھا محبت نہ جا کے سنو. صحابہ دے نغمے سناون ثواب غلامی صحابہ صداون ثواب. محمد یار دی جتیاں دے تھلے اے پلکا اے اکھیاں بچھاون ثواب. پھر ذرا سجی بان چوکے کو سبحان اللہ. صحابہ دے نغ میں سچی مچی توڑنا وعدہ کرن لگا بہتا لمبا نہیں تھوڑی گل سن لو پاویں 10-15 منٹ اور تقریر سن لو لیکن جا کے چج نال محبت نہ سن لو. ایک باری بان چکو کو صبح جیوندے رہتے پھر آ جائیں گے. یہ نہ سمجھو کہ ساری رات ہی میں لگے رہنا ہے. حضرات محبت نہ پیغام سنو تے خوش ہو کے سنو. صحابہ دے نغمے سناون ثواب غلامی صحابہ صداون ثواب. محمد یار دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکا بچھاون ثواب. اے اکھیاں اے پلکا بچھاون ثواب. صحابہ دی عزت اے عظمت دی خاطر اے محفل اجل سے کراون ثواب. اے محفل اجل سے کراون ثواب. صحابہ دے نغمے سناون ثواب غلامی صحابہ صداون ثواب. شریعت اندر نہیں چپتا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب. گج کے شیران دی طرح جواب دو. صحابہ دے نغمے سناون ثواب. صحابہ دے نعرے لگاون ثواب. یبتغون فضلا من اللہ ورضوانا. حضرات محبت پرے دو تین جملے اور سنو. کر گن آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار. ایک باری کہو سبحان اللہ. کر گن سریکی زبان دے شار نے کمال کر دیتی. کر گن آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار. صدیق دی
صداقت دا اقرار کر لے صدیق دی صداقت دا اقرار کر لے عمر بہادر جرار من لے عثمان علی دا علی عثمان دا بھی بنو بدار زندگی دے وچ ہو سی رونق بہار زندگی دے وچ ہو سی رونق بہار جن نے سب کچھ میرے آقا تو لٹایا ہے جن نے سب کچھ میرے آقا تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے جن نے سب کچھ میرے آقا تو لٹایا ہے دس انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بنگیا تو میں پھر میں چولا مار کر گن نبی دے صحابہ نال پیار کر گن آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار زندگی دے وچ ہو سی رونق بہار میں صدیق دی گل کراں جن جان مال سب کچھ نبی پاک تو لٹایا آقا فرماندے نے ابو بکر جی مینوں میرے رب نے تیرا نام لے کے گیا سونے مدینے جاؤ ابو بکر نال لے جاؤ ابو بکر بخاری اندر لکھے ہزاروں قطار رون لگ پے اکھاں چوں آنسو سونے ہو یہ تواڈے نال محبت اور وفا دا نتیجہ ہے ادھی رات نوں میرے آقا تر پے نے رات گل سنیا جے صدیق کدے اگے جاندے وے دوڑ کے پیچھے آ جاندا ہے رات نبی پاک نال محبت اور وفا اگے غار دی 3 میل دی چڑھائی ہے میرے پاک پیغمبر تر کے آپ دے پیراں تے سو جا گئی آپ تھک گئے فرمایا ابو بکر میں تھک گیا ہوں صدیق فرماندے نے سونے ہو میرے کندھے کس لئی نے آؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ غار دے دروازے تے چلے گئے گل سنیا جے ادھر میری طرف کو محبت نہ گل سنو میرے مرشد پاک جناب محمد غار دے دروازے تے پہنچے صلی اللہ علیہ وسلم صدیق فرماندے نے سونے کچھ دیر رک جاؤ ذرا میں غار دی اچھی طرح صفائی کرا غار دی صفائی کر لی چادر پھاڑ کے سوراخ بند کر لے ایک سوراخ تے ایڑی رکھی سونے اندر تشریف لے آؤ حضرات تھوڑا ترجمہ بھی سن دے جاؤ میری طرف دیکھو کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری حضور صدیق دے بوئے تے آئے رضی اللہ تعالیٰ نو کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو ہے یاری حضرت ابو بکر صدیق کی فرماندے نے میری حاضر آقا جانے میری حاضر آقا جانے جند جاند کراں قربان جند جاند کراں قربان میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری رضی اللہ تعالیٰ نو حضرات تر پہ میرے آقا فرماندے نے صدیق میرے پاؤں سج گئے نے تر کے کیوں سج گئے نے پیر تیرے کیوں سج گئے نے پیر تیرے ان کس لئی کندے میرے ان کس لئی کندے میرے میں بن جاواں تیری اسواری ساڈی ازلاں تو ہے یاری ساڈی ازلاں تو ہے یا 3 میل دی چڑھساں چاڑی ساڈی ازلاں تو ہے یاری غار دے دروازے تے پہنچ کے صدیق فرماندے نے ذرا ٹہر ونج سرکار پہلے صاف کرے ساغار ذرا ٹہر ونج سرکار ذرا ٹہر ونج سرکار پہلے صاف کرے ساغار مینو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری ساڈی ازلاں تو ہے یاری حضرات موزیکا لایا انہیں ابو بکر دی اڑی تے ڈنگ لایا میرے پاک پیغمبر دا یار ہلیا نہیں کتے نبی پاک دی نیند اندر خلل پیدا نہ ہو جائے لیکن تکلیف دی وجہ نہ 2-4 آنسو نکلے میرے آقا دے رخ انور چہرہ مبارک تے گرے نے آقا بیدار ہو گئے آقا فرماندے نے ابو بکر کی گل ہے سونےو
کالے نے ڈنگ مارے ہیں میرے آقا فرماندے نے نہ پریشان ہو ایڑی ادھر کر ایڑی قریب کیتی نبی پاک نے اپنا لعاب دہن انگلی نہ لگایا ہے ابو بکر صدیق دی ایڑی تے لایا اللہ پاک نے شفاواں عطا کر دتیاں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ آواز نہیں آئی ذرا بلند آواز سے عظمت مصطفیٰ فضائل صحابہ فضیلت صدیق اکبر جب تک سورج چاند رہے گا صدیق تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا آواز نہیں آئی جب تک سورج چاند رہے گا صدیق تیرا نام رہے گا خطیب پاکستان حضرت مولانا محمد اسماعیل صاحب عتیق اللہ پاک جزائے خیر دے بھائیو خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے 18 مرتبہ مختلف مقام تے حضور نے ابو بکر صدیق نو جنت دی بشارت دیتی ابو بکر اج دے بعد کوئی بھی عمل پاویں نہ کر اللہ پاک نے جنت تیرے نام الاٹ کر دیتی ہے سبحان اللہ تے جدوں لعاب لگایا اللہ پاک نے شفاواں دے دتیاں آقا فرماندے نے صدیق سنا بھی یار تیرا کی حال ہے طبیعت کیسی تے صدیق بول کے کی آندا سونےو ہر مشکل سر چاسا میں لگیاں توڑ نباسا ہر مشکل سرتے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو ہے یاری تین راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بھل سائے عمرہ ساری ساڈی ازلاں تو ہے یاری کی عتیق کرے بیانے پیا دستا خود قرآن صدیق دی کار گزاری ساڈی ازلاں تو ہے یاری ساڈی ازلاں تو ہے یاری یبتغون فضلا من اللہ ورضوانا ابن حشام والا لکھتا ہے میرے پاک پیغمبر ادھی رات نو جدوں مکہ چھوڑ کے جا رہے ہیں ایک پہاڑی تے چڑھ گئے میرے آقا بیت اللہ دی طرف ویندے نے فرمایا اوے رب دیا گھرا اوے بیت اللہ دل میرا کردا سی میں ایتھے نمازاں پڑھاں ایتھے ڈیرے لا کے رکھاں لیکن تیرے اردا گرد رہن والے باسی مینوں رہن نہیں دیندے میں جا رہا ہاں رب دے حوالے جیوندے رہتے پھر تیری ملاقات تیری زیارت لے آواں گے آقا بیت اللہ دی جدائی اندر زاروں قطار رون لگ پے آنسو بہان لگ پے حضرت ابو بکر صدیق نے میرے آقا نو تھامیا آقا علیہ السلام دا متھا چومیا سونےو کویلا ہو رہا ہے دیر ہو رہی ہے رب نے چاہیا تے پھر موقع مل جان گے آؤ چلیے ذرا دیر ہو رہی ہے میرے پاک پیغمبر نو صدیق تسلیاں دے رہے ہیں حضرات ساڈے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ استیانے بنگلے دا بابا حضرات و ملک برادری پرانا بابا جتھے لیٹے رب کروڑا رحمتہ نازل فرمائے انہیں بھی بڑا کمال ترجمہ کیتا ہے میرے آقا مکہ چھوڑ کے مدینے جا رہے نال صدیق نے کعبے والے ڈٹھا نبی ہجروں ربانے نے لے اور رب دیا گھرا ایتھے لے اور رب دیا گھرا میرے کوچ چلانے نے ایتھے زنانیاں تے بال ایانے نے کافران دے کفر پیتی رات سریر دی جھوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی بابا جی نے کمال ترجمہ کیتا ہے نبی پاک بیت اللہ نو مخاطب ہو کے کہہ رہے نے چاندہ سی دل ایتھے پردہ نمازاں میں چاندہ سی دل ایتھے پردہ نمازاں میں لوکاں دے کنی پاوندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جھوک وسیندی ڈٹھی
ڈٹھی جگاں دے پیر دی مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جو کبسندی ڈٹھی جگاں دے پیر دی رو رو کے ودیا ہویا نبی حقانی جے چمدا صدیق مڑ مڑ سونی پیشانی جے چمدا صدیق مڑ مڑ سونی پیشانی جے میں قربان صدقے کیوں لائی حیرانی جے ہندا کویلا نہیں ساعت تاخیر دی جو کبسندی ڈٹھی جگاں دے پیر دی آمینہ دے لال تین راتی غار اندر رہنے سنیا جے تیان نال مکے دے مشرق لب دے کھڑا لب دیا پاؤں دے نشانہ چیک کر دیا غار دے دروازے تے آئے آقا نو صدیق اندر سنے ہو انج لگتا ہے آ رہے نے میرے آقا فرماندے نے ابو بکر نہ کبرا ساڈے نال ساڈا اللہ ہے لا تحزن نہ پریشان ہو ساڈے نال ساڈا اللہ ہے اللہ پاک نے کبوتران دے جوڑے نو حکم دیتا غار دے دروازے تے غار دے بوئے تے ذرا انڈے لا دیو ایک مکڑی نو حکم دیتا جالا تن دیو غار دے دروازے تے مکڑی نے جالا تن دیتا ہے کبوتران دے جوڑے نے انڈے لا دیتے میں صدقے قربان جاواں حضرات جینول مشکل کشا جینول لجپال تے داتا دی شان اندر میں دو جملے پڑھن لگا ہوا میری طرف دیکھنا آسمان والے ربا میں تیری شان تو قربان جاواں ربا ایک نبی نو اپنے آخری نبی نو مکڑی دے جالا تن کے کبوتران حکم دے کے انڈے اتار کے ایک نبی نو مشرکان دے کولوں بچا لیا ربا تیریاں تو ہی جاننا ہے سب تو اونچیاں تدبیراں والا تو ہی سنیاں جے گل تیان نال بابا جی نے ایتھے بھی کمال ترجمہ کیتا ہے صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا خدا دی قسم جینون داتا جو مشکل کشا ہے جو بگڑیاں بنانے والا ہے جنہوں کوئی پوچھن والا نہیں ربا تو انج نہیں تھی انج کر ایتھے وڈے وڈے مضبوط قلعے اندر لوگ اپنے آپ نو نہیں بچا سکتے اللہ پاک نے مکڑی دے جالے نو حکم کر کے تانا تل کے جانے دے ذریعے نبی پاک نو بچا لیا سنو گل تیان نال صدقے میں جاواں وڈیاں حکمت والیا کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہ آوے ہرگز تیری تدبیر دی جو کبسندی ڈٹھی جگاں دے پیر دی حاجت روا مشکل کشا اے خدا مشکل کشا اور نفع نقصان دا مالک کون ہے باواں چوک کے جواب دیو کون ہے جی میں رب اچھا ہے انہیں اچھی آواز میں ذرا گج کے جواب دیو بگڑیاں بنانے والا اولاداں دینے والا زندگی موت دا مالک موت و حیات اور نفع نقصان دا مالک کون ہے بولو صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھنا آوے ہرگز تیری تدبیر دی جو کبسندی ڈٹھی جگاں دے پیر دی تیسری رات ادھی رات نو نبی پاک اور حضرت ابو بکر نے غار نو چھوڑے ہے سنو ذرا تیان نال ادھی راتی سونے غار نو چھوڑیا ادھی راتی سونے غار نو چھوڑیا کانے والا جالا نال ہتھاں دے توڑیا کبوتراں نو حکم دتا اڈ
جا جوڑیا حرم وچ حمد کرو ربے قدیر دی جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرے آقا جالے نو توڑ کے باہر آئے نے کبوتر حکم دیتا اللہ تواڈی نسل وداوے دعا کیتی تساں نوکری بڑی سونی ادائی ہے ہنے تم میری اور تواڈی جدائی ہوندی ہے رب نے چاہیا تے پھر ملاقاتاں ہون گیاں جاؤ تساں حرم اندر کعبے اندر جا کے ڈیرے لاؤ حضرات اج حاجی حج لئی جاندے نے عمرے لئی جاندے نے مکے بیت اللہ دے قریب ایک مکے اندر چوک ہے جنوں کبوتر چوک کہا جاندا ہر پاسے کبوتر ہی کبوتر جتھے بندے طواف کردے نے کبوتر اوتھے بھی پھر رہے نے اڑ رہے نے لیکن کبوتر بٹھا نہیں مار دے بیت اللہ دے اندر گند نہیں مار دے او جڑی جوڑی ہے انہاں نوں نبی پاک نے دعا کیتی اللہ پاک تواڈی نسل نوں ہن قیامت تک آباد کر دے وے قیامت تک تواڈیاں نسلاں ودا دے وے سنو ذرا دھیان نال اللہ نبی پاک دعا کر رہے نے اللہ وداوے تانوں دعا فرمائیے کبوتر علی نبی پاک دعا کر رہے اللہ وداوے تانوں دعا فرمائیے نوکری شابش تساں سونی ادائیے ساڈی تہاڈی ہن اتوں ہوندی جدائیے رکھے تسانوں خوش ذات کبیر دی جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی کبوتر اڈ پینے بیت اللہ دی طرف اڈ پینے تے نالے کبوتر زبان حال نال بولے بابا جی سمسام نے ترجمہ کر دیتا ہے حال زبانو یونا ارزاں سنائیاں نے حال زبانو یونا حال زبانو یونا ارزاں سنائیاں نے کریو معافجے کر ہویاں کوتاہیاں نے سرور دو عالم ساتھوں خدمتاں کرائیاں نے قسمت اساڈی گئی فلکانوں چیر دی جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی یہ تو میرے مرشد پاک حضرت ابو بکر نو نال لے کے مدینے تر پے حضرات یہ نبی پاک دا یار ہے جنہیں ہر ویلے وفاواں کیتیاں نے احد اندر میرے آقا دے نال بدر اندر نال آقا حج تے گئے نال عمرے تے جانا صدیق نال آقا سفر کرن صدیق نال نماز پڑھن لی مسجد اندر گئے صدیق نال حضرات میری طرف دیکھے آجے میرے مرشد پاک لیٹے نے حجرہ عائشہ اندر ابو بکر صدیق نال لیٹے کل قیامت دا دن ہوئے گا میدان معاشر اندر جتھے آمینہ دے لال ہونگے اوتے صدیق ہونگے خدا دی قسم جنت دے دروازے تے میرے آقا صدیق نال سنیاں جے گل دھیان نال ایک روایت اندر ہوندے قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان دے سونیو حساب و کتاب دا دن آ گیا ہے میں حساب و کتاب کرنا چاہنا اپنی امت دا کیڑا بندہ پڑھ کے انہوں اگے کر جن دے نام تو میں آج حساب و کتاب دا آغاز کرا کون ہے وہ بندہ میرے آقا ادھر ویکھن گے ابو بکر صدیق کول کھڑے نے رضی اللہ تعالیٰ نو صدیق دے کندیاں تے ہاتھ رکھے اگے کر دیتا یا اللہ اے میرا یار ہے ان دے نام تو حساب و کتاب دا آغاز کر لے ابو بکر تو حساب و کتاب دا آغاز کر لے سب تو پہلے میدان معاشر اندر حساب و کتاب لئی میرے آقا ابو بکر صدیق نو پیش کر دیں گے اللہ پاک مسکرا کے فرمان گے اے میرے محبوبہ آج حساب و کتاب لئی سب تو پہلا اس بندے نو پیش کیتا ہی جس بندے دا میں رب نے حساب لینا ہی کوئی نہیں میرے نبی کا ہم سفر ابو بکر میرے نبی کے ہم سفر ابو بکر میرے نبی کے رفیق سفر ابو بکر نعرہ تکبیر فضائل ابو بکر صدیق میرے نبی کے ہم سفر میرے نبی کے ہم سفر سیدنا صدیق اکبر رضی اللہ مولانا محمد اسماعیل صاحب آتی
اللہ پاک فرمان میں سونیو اس تواڈے یار دا حساب لینا ہی نہیں، یہ ساری زندگی میری رضا لی وقت گزار کے آیا ہے، آج تے بدلے دین دا دن ہے، کوئی حساب و کتاب نہیں، بغیر حساب تو جنت جائے گا۔ حضرات اللہ پاک ملائکہ فرشتیاں نو فرما رہے نے نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو، نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو، ریا سب کچھ دین تو واردہ، ریا سب کچھ دین تو واردہ، اج قرض لہندہ محبوب دے پہلے یار دا، محبوب دے پہلے یار دا، تے کشان سنیندہ ایک بھول سائندے گلزار دا، ایک بھول سائندے گلزار دا، خوشبو برتندہ محبوب دے پہلے یار دا، لقب صدیق عتیق اسلام تو سائندہ رفیق، لقب صدیق عتیق اسلام تو سائندہ رفیق، ہو تک نظر بنج دربار تے، ہو تک نظر بنج دربار تے، ستا کول بکھیندہ شان صدیق اکبر، شان صدیق اکبر، جتنا میرے اکبر کا نام بلند ہے اتنی آواز آنی چاہیے، شان صدیق اکبر زندہ باد، میرے نبی کے ہم سفر ابو بکر، ابو بکر۔ حضرات محبت نہ پیار نال خدا دی قسم ہو یار نے نبی پاک دے اشاریاں تو تن من دھن اپنیاں جاناں قربان کرن والے اللہ پاک انہاں تے راضی، رضی اللہ عنہم ورضوان۔ حضرات جی دنیا تے جیوں دے تر دے پھر دے اللہ پاک نے رضا مندی دے سرٹیفکیٹ دے دیتے ہیں۔ ایک اور نبی پاک دا یار ذرا مختصر تذکرہ کریے، جس گلی چو گزر جاندے مینوں رب دی عزت دی قسم ہے، شیطان نبی پاک دے اس یار عمر ابن خطاب نو ویکھ کے رستہ ہی بدل لیندا ہے۔ ہائے میرے اللہ، ابو بکر دیاں کنیاں شاناں، آقا فرماندے نے ابو بکر دا حضرت عمر ابن خطاب دا اتنا روب ہے، عمر بن خطاب دا اتنا دبدبا ہے، جس گلی چوں عمر گزر جائے شیطان گلی بدل لیندا ہے، راہ بدل لیندا ہے۔ عمر ابن خطاب کون؟ رضی اللہ تعالیٰ عنہ، جن دے نام تو کیسر کسرا دے ایوانیاں چ زلزلے اوندے نے۔ حضرات جدوں عمر شہید ہوئے عبداللہ بن مسعود کہندے نے آج 90% علم دنیا تو تر گیا ہے۔ حضرت عمر ابن خطاب کون؟ جنوں نبی پاک نے دعاواں اندر مانگ کے لیا، یا اللہ اسلام دی عزت بڑھا دے، اسلام نو قوت دے دے، اسلام نو طاقت دے دے۔ سنیاں جے گل ذرا دھیان نال، میرے پاک پیغمبر نے اسلام دی قوت طاقت دا سوال کیتا، یا اللہ عمر ابن خطاب یا ایک اور ہے، دونوں چو ایک نوجوان دے دے۔ رب نے عمر دے دیتا، عمر آئے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول، حضرت حمزہ دیگر صحابہ حضرت ارکم دے گھر دے اندر، پتہ لگا عمر آ رہے ہیں۔ حمزہ فرماندے نے سونیو اگر عمر چنگی نیت نہ آ رہے ہیں ٹھیک ہے، ورنہ ہوں دی تلوار نہ فیصلہ کر دیاں گا۔ آقا فرماندے نے چاچا ٹھہر جا، رک جا، عمر آپ نہیں آ رہا، عمر نو عرش والا رب لے آ رہا ہے۔ مراد مصطفیٰ، مراد مصطفیٰ، فاروق اعظم، فاروق اعظم، شان عمر فاروق، دونوں ہاتھ لہرا کے نعرے کا جواب دیجئے، شان عمر فاروق، فاروق اعظم، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے مرشد فرماندے نے چاچا عمر آپ نہیں آ رہا، آسمان والا رب لے آ رہے ہیں۔ عمر قریب آئے ہیں، میرے پاک پیغمبر اٹھ کے کھڑے ہوئے، آپ نے عمر دے موڈیاں تے ہاتھ رکھے، عمر کیویں آئے ہیں؟ نیویاں پائیاں نے، سونیو کلمہ پڑھا لو، پچھلیاں معاف کر دیو، سونیو کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو۔ میرے آقا نے جو موڈیاں تو پکڑیا ہلایا، موڈیاں تو پکڑ کے جھنجوڑیا، او خطاب
دیا پترا ادو کتنے سے جدوں بیت اللہ دے اندر میرے سر تے گند دی اوجڑی رکھی گئی اج آ گئے ادو کتنے سے جدوں میری بیٹی دے چہرے تے تھپڑ مارے گئے او خطاب دیا پترا اج آ گئے ہیں ادو کتنے سے جدوں میری سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے ادو کتنے سے جدوں میرے یاسر نو شہید کر دیتا گیا ادو کتنے سے جدوں میرے بلال تے ظلم ہوئے آج آ گئے ہیں ادو کتنے سے جدوں میرے صحابہ تے ظلم ہویا میرے تے ظلم ہویا عمر رو کے اندر سونیو پچھلیاں معاف کر دیو ایندہ تو چن چن کے کسرائیں کٹ دیاں گا سونیو پچھلیاں معاف کر دیو ایندہ تو چن چن کے کسرائیں کٹ دیاں گا تھوڑی دیر ہوئی حضرات میری طرف دیکھیا جے مول پین لگ گئے تھوڑی دیر گزری نماز دا ٹائم ہویا ہے صحابہ تیاری کر کے حضرت ارکم دے کر اندر نماز دی تیاری کرن لگ گئے عمر فرماندے نے سونیوں کی گل فرمایا عمر مکے والے بیت اللہ اندر نماز پڑھن نہیں دیں دے اس لیے چھپ چھپ کے نماز پڑھنے عمر نے تلوار نے آم چو کر لی سونی ہوئی کی ہویا جی میرے ہندیاں میرے کلمہ پڑھ لین دے بعد چھپ چھپ کے لوگ کی عبادت کرنی ہے پھر میرے کلمہ پڑھن دا کیا فائدہ ہے آقا فرماندے نے عمر تیرا کی خیال ہے سونیو کھلم کھلا بیت اللہ دے اندر کھلم کھلا اوپن اعلان کر دیا بیت اللہ اندر جاواں گے اوتھے نماز پڑھاں گے جیڑا آئے گا آج عمر دی تلوار فیصلہ کر دے گی باہر نکلے اوے لوگوں اوے ابو جال دوجے تیجے سن لو کسے بچے یتیم کروانے نے آ جاؤ عورتاں رانڑتے بیوہ کروانیاں نے آ جاؤ عمر اپنے یاراں سمیت اپنے آقا سمیت بیت اللہ نو چلے ہیں بیت اللہ اندر نماز پڑھن چلے ہیں اگر کسے دی جرت روکو صحابہ دیاں 2 صفاں نے ایک صف دے اگے عمر ابن خطاب کھڑ جاندے نے دوجے پاسے امیر حمزہ کھڑ جاندے نے رضی اللہ تعالیٰ نو انجی طور پہ خدا دی قسم لوگ لوگ کے چھپ کے عبادت کرن والے آج عمر تلوار بھر کے اگے طور پہ ہیں سونیوں میرے نال چلو بیت اللہ اندر میں پھرنا وا تانوں کون ڈکنا ہے تانوں رب دا واسطہ میری طرف دیکھو ایک باری بول کے دسو میرے آقا عمر تے کتنے راضی ہوئے ہون گے کتنے خوش ہوئے ہون گے واہ عمر واہ عمر واہ عمر آج پہلے دن آئے ہیں تے سارے صحابہ نو بیت اللہ لے چلے ہیں واہ سونے ہو چڑ کے موتی لے آجے رب کو منگ کے موتی لے آجے آج پہلا دن ہے اتنا بہادر عمر سونے ہو بیت اللہ کے اندر علن اعلان رب دی عبادت کی جائے گی کھلم کھلا بیت اللہ اندر اوپن اگر عبادت کی گئی ہے عمر ابن خطاب کے ایمان لے آن تو بعد کی گئی ہے عظمت فاروق اعظم عظمت فاروق اعظم فضائل صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر لگتا ہے تساں تھک گئے ہن میں گل مکاواں بنج کعبے چ حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے اور تو انو رب چاول ٹھنڈے ہو رہے ہیں دیر نہ کرو بات چکو کو سبحان اللہ کتنے نے میرا یار خلیل الرحمانو چاول گرم دیو گے کہ ٹھنڈے عدنان اچھا گرما گرم میرے یارانو کھانا کھوانا انشاءاللہ جیوں دے رہے پھر ملاقاتہ سنو ذرا محبت نال پنج کعبے چو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے تے نعرہ لایا خوش میرے آقا آج عمر آیا ہے سبحان اللہ سبحان اللہ صحابہ مل کے تے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے آج عمر آیا ہے عمر نو آقا مدنی عمر لی آقا مدنی دعا فرمائیے عمر دی آمد تے تبدیلی آئیے عمر دی آمد تے تبدیلی آئیے
پنج کعبے چو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے کیتا اعلان عمر جرار ویری میرے آقا دا آوے گھروں بار ویری میرے آقا دا آوے گھروں بار اسلام لئی عمر نے تلوار اٹھائیے اسلام لئی عمر نے تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے عمر دی آمد تے تبدیلی آئیے رضی اللہ تعالیٰ نو جاندیاں جاندیاں دو چار جملے اور پڑھ دینا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو جی منگیا خود نبی پاک دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند بھی تے ابن خطاب عمر دینا تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر دے نام دا نام کفر تے بھاریے عمر کو جان سجان دی خلقت ساریے عمر کو نہیں پہچانے کالیاں کھنڈراتا عمر ہے عمر دیاں کیا باتاں پتر حلالی ماں تو جان فدا کر دے پتر حلالی ماں تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں بالے حیا کر دے کمی آپ ڈساون اپنیاں اوقاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے یبتغون فضلا من اللہ ورضوانا تیسرا نبی پاک دا یار ان دا نام عثمان رضی اللہ تعالیٰ عنہ عثمان کون ہے مدینے اندر عرب اندر گل بڑی مشہور میرے آقا دا دورہ دماد عثمان چھوٹے بچے رویا کر دے ماں بچیاں نو چوک کے چھاتی تے پا لیندی ماں نالے تھپکیاں دیندی نالے حوصلہ دیندی اپنے بچے نو چپ کرا کے ماں کیا کر دی بیٹا اے میرے لال چپ کر جا میں تیری ماں تیرے نالے انج پیار کرنی ہے جی میں آمینہ دے لال عثمان نال پیار کر دین جی میں نبی پاک عثمان نال پیار کر دے رضی اللہ تعالیٰ مسلم دی روایت اما جان عائشہ بیان کر دیا ایک دن میرے بابا ابو بکر آئے نبی پاک لیٹے اے پنڈلی تو ٹخنیا تو کپڑا اوپر آقا لیٹے رے فرمایا صدیق آجا رضی اللہ تعالیٰ تھوڑی دیر بعد عمر ابن خطاب آئے میرے آقا فرماندے نے عمر تو بھی آجا آقا انجی لیٹے رے تھوڑی دیر بعد پتہ لگا عثمان آئے نبی پاک دا دورہ دماد بوئے تے عثمان آیا میرے آقا جلدی نہ لوٹ کے بہ گئے کپڑے درست کر لے پنڈلی تے کپڑا دے لیا فرمایا عثمان اندر آجا صحابہ بیٹھے رہے تھوڑی دیر بعد چلے گئے حضرات اما جانا عائشہ فرماندیاں سونےو میرے بابا ابو بکر دی شان بڑی ہے او آئے تساں لیٹے رہے بیت قلبی اندر عمر ابن خطاب دا مقام بڑا او آئے تساں لیٹے رہے عثمان آئے اٹھ کے بہ گئے کپڑے درست کیتے جے ایک گل سمجھ نہیں ہوندی کی گل ہے میرے آقا فرماندے نے عائشہ عثمان حیا والا عثمان شرما والا اے میرا صحابی بہت زیادہ شرمیلا ہے عثمان اندے کول آسمان دے نوری حیا کردے نے پھر میں محمد کیوں نہ کراں
صلی اللہ علیہ وسلم روایات اندر آندا ہے حضرت عثمان فرمایا کر دے آخری وقت جدو شہید ہوئے فرمایا لوگو جدوں دا میں کلمہ پڑھے ہیں اس دن تو لے کے آج تک 82-83 سال دی عمر اندر شہید ہوئے فرمایا سجا ہاتھ کدی میں شرمگاہ نو نہیں لایا اے عثمان دا حیا ہے اسلام تو پہلا بعد کدے گانا نہیں سنیا اسلام لیان تو پہلا اور بعد کدے موسیقی گانا نہیں سنیا شراب نہیں پیتی حضرات بدکاری زنا نہیں کیتا اپنے گھر دے اندر ایک لمحے واسطے الٹے تے مدے ہو کے کدے نہیں لیٹے اے عثمان دا حیا ہے کپڑے نہیں اتارے الٹے نہیں ہوئے اے عثمان دا حیا ہے میرے آقا فرماندے نے جن دے کولوں آسمان دے نوری حیا کردے نے پھر میں محمد کیوں نہ کراں صلی اللہ علیہ وسلم جس دا حیا کر دے فلکان دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے کیوں نہ حیا کرے ایتھے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا ودا رتبہ خدا ودا سخیان دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا جملے اج سنا دینا شہادت عثمان زندگی ری پھر کدے سناواں گے رضی اللہ تعالیٰ عنہ عثمان تے ادھر میری بہتر دیکھو عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دنان دا پیاسا 40 دنان دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا ودا سخیان دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا اترے لہو دے قطرے ادھر دیکھو اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادہ عرش بری تے چرچا عثمان با حیا دا اور پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جن شہید کیتا جن شہید کیتا او ٹولا ابن سبادہ عرش بری تے چرچا عثمان با حیا دا یبتغون فضلا من اللہ ورضوانا فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا گل کتے رہ نہ جائے آپ دے چوتھے یار سیدنا علی حضرات میری طرف دیکھے اجے گل سنے اجے آپ دے دماد بھی نے آپ دے غلام بھی نے چوتھے خلیفہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرماندے نے لوگو
جس دل اندر علی دا پیار نہیں اس دل اندر ایمان نہیں. مسلم دی روایت ہے آقا فرماندے نے علی تیرے نال مومن پیار کرن گے, مشرک بے ایمان منافق کدی بھی تیرے نال پیار نہیں کر سکتے. حضرات جڑا خطبہ اگے مولانا ہاشم رحیم صاحب سنا رہے اس خطبے اندر نبی پاک نے فرمایا جیندا میں مولا اوندا علی مولا, جیندا میں دوست اوندا علی دوست. رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کون؟ فاتح خیبر علی رضی اللہ تعالیٰ, بدر ویکھو تے علی علی رضی اللہ تعالیٰ عنہ, احد ویکھو علی علی رضی اللہ تعالیٰ عنہ. حضرات حنین ویکھو, خندق ویکھو, خندق ویکھو علی علی رضی اللہ تعالیٰ عنہ, خیبر ویکھو علی علی رضی اللہ تعالیٰ عنہ. نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے. اور میں تھوڑی جان چھڈن لگا, گل مک گئی, سجی بان چکو چکو ذرا سجی بان. نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے, اونوں مومن دا میں پیر آکھا سچیاں کت مدنی دا ویر آکھا, سچیاں کت مدنی دا ویر آکھا. جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے. حضرت علی رضی اللہ تعالیٰ نے تلوار پھڑ کے دشمنوں دے گاٹے لائے یا چوڑیاں تے ونگاں پائیاں نے, او ونگاں پائیاں نے پنگاں کٹیاں استغفر اللہ معاذ اللہ, یا تلوار پھڑی ہے. کدوں علی نے پنگاں کٹیاں کدوں چڑھائیاں ونگاں, جھوٹی تہمت علی تے لاون پیڑی قوم ملنگا. حضرات میری طرف دیکھے جے میں کڑکلی کڑکالی دشمن منجے پالی, ہم تیرے ہیں نمازی جہنم کے لیے بتیرے ہیں. استغفر اللہ ما نہ نیتی نہ قضا کیتی جنہ کدے ایک نہیں چکھی. آندنے علی ہمارا سب جھوٹ بکواس, خدا دی قسم علی نمازی علی قرآن دا کاری. میری طرف دیکھے جے علی ساڈا ہے رضی اللہ تعالیٰ. حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ فرمایا کر دیو جٹ سن, جٹو گل سنو, جٹ مولوی کیا سن سن ذرا پیان نال. اللہ پاک دیاں رحمتاں میں, اللہ پاک دیاں رحمتاں میں اے ساڈا سینہ چیر لے, علی پاک دی محبت دا دریا وگدائی. واہ حافظ حافظ دیاں سٹاں تے کوئی چلدا سی نا, اے سن سن دھیان نال. اللہ پاک دیاں رحمتاں میں اے ساڈا سینہ چیر لے, علی پاک دی محبت دا دریا وگدائی, اہل بیت دی محبت دا دریا وگدائی. یا اللہ جتے حافظ جی لیٹے کروڑا رحمتاں نازل فرما. میں محبت نال دو جملے سنانا چاہنا, میری طرف دیکھو. نہ لے گے علی مولا دا دل میرا ٹھر جاندے. صحیح البخاری پڑھیے سنو دھیان نال. چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کیتے وار کولوں. غزوہ خیبر تے حضرت علی دی جرت نو سلام. چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کیتے وار کولوں. مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے. نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے. نہ لے کے علی ہے درد دل میرا ٹھر جاندے. جنوں ہے در نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی. جو محمدی عقیدہ بناندے تے دل میرا ٹھر جاندے. صحابہ نال محبت ایمان ہے, اہل بیت نال محبت ایمان ایمان دی جان ہے. کتے بھلیکھا نہ رہ جائے. حسنین کریمین دی شان بیان کرن واسطے حضرات 2-3 گھنٹے ٹائم اور چاہیے. یہ میرے آقا دے دونوں پھول نے, آقا چمیاں کر دے فرمایا میرے جنتی نوجواناں دے سردار میرے مرشد پاک دے نواسے. حضرات آقا انہاں نو چم دے سونگ دے, انہاں دے ہونٹاں تے ہونٹ رکھ کے کتنی کتنی دیر بوسے دیا کر دے. حسین کون رضی اللہ تعالیٰ عنہ, رسول نانا بابا علی
اجے بھی پوچھنے حسین کی اج غلط فہمیاں دور ہو جا بھلیکے دور ہو جان جڑے ساڈے تے انگلیاں اٹھاندے نے انہاں نوں دسیا جے گل حق والی گل سچ والی خدا دی قسم صحابہ اہل بیت دی اسا او شان دسنے جڑی رب نے رکھی ہے آمینہ دے لال نے دسی ہے اپنے کولوں بتاندے بھی نہیں اپنے کولوں کٹاندے بھی نہیں سنو ذرا اہل بیت دے شہزادے حسین پاک دی عظمت اندر دو جملے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا سونا او جی اجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ناز کردا نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیب اجے بھی پوچھنے حسین کی رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر فرماندے نے حسین منی وانا من الحسین یا اللہ مینوں اس نواسے نال پیار ہے ربا تو ہی پیار فرما اے میرے اللہ جیڑا بندہ میرے نواسے حسین نال پیار کرے انہوں اپنا محبوب تے دیوانہ اپنا پیارا بنا لے چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے چین ڈیند میرا یار تھک گیا ہے لیکن انج لگتا جی میں ہن تقریر شروع کرن لگا میں کوئی ڈالٹے والا تے برگر کھا رہا مولوی نہیں کہ 15 منٹ بعد بس نہ یہ تے صرف تواڈے تے ترس کھاؤندیاں تھوڑی جی رعایت کر رہے ہیں تے جس دن کدے تسی میرے نال جوڑ پاؤ گے تانوں پتہ لگ جائے گا کسے مولوی نال تے واہ پی گیا تسی 15 منٹ والے ممی ڈیڈی مولوی سن کے تے آندے بس پتہ نہیں چین دیندا اے قرار دیندا اے وینا حسین اندازی نہ ٹھار دیندا اے وینا حسین اندازی نہ ٹھار دیندا اے او کو نانا موڈیاں تے چیندا او کو نانا موڈیاں تے چیندا سورب دی بوس دیندا زبان چسا کے بھوکو تار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے ساڈا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بچھاڑ دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ پاک نبی پاک دے یاران دا سچا یار اور غلام بنائے اور صحیح معنی اندر آج دی اس محفل نو اللہ پاک قبول فرما کے ساڈے دی نجات دا ذریعہ بنائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کی نام ہے ان دی اکھاں دی بنائی چودھری اشرف دی اکھاں دی بنائی واسطے دعا کرو اللہ پاک مکمل تندرستی دے دیگر دوست احباب جو پیارے بیمار نے اللہ پاک شفائے کاملہ عاجلہ دے تے جڑے فوت امجد مرحوم واسطے دعا کرو اللہ پاک کروڑ کروڑ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے
الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. ہے میرے بھائی عدنان جٹ صاحب، بھائی خلیل الرحمان صاحب، قاری ظفر اقبال صاحب، یا اللہ جن بھائیوں نے محنت کوشش کر کے آج دا پروگرام رکھے اپنی بارگاہ دے اندر قبول فرما. بھائیوں دا کھانا تیار کرنا، اشتہار بنوانا، محنت کرنا قبول فرما. یا اللہ صحابہ و اہل بیت نہ سچی محبت اور عقیدت نصیب فرما. جتنے میرے علماء پیارے بھائی مولانا بلال ربانی صاحب، ظفر اقبال صاحب، علاقہ بھر دے معزز علماء طلباء سبنا تے راضی ہو جا. میریاں بہناں، میریاں بیٹیاں، خواتین اسلام، یا اللہ ماواں بہناں بیٹیاں تے راضی ہو جا. مولانا رانا حفیظ اللہ صاحب سمندری تو تشریف لے آئے. انہاں دی بڑی بہن بیمار ہے، دعا کرنا بڑی بہن ہمشیرہ نو اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے. عمیر محمدی دے والدین نو اللہ پاک تندرستی عطا فرمائے. عمیر محمدی صاحب، رانا حفیظ اللہ صاحب، علاقہ بر دے معزز مہمان، علماء، طلباء، سامعین، بچے، بوڑھے، نوجوان، یا اللہ سبنا تے راضی ہو جا. ساڑے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا. ساڑی پاک فوج، پاک آرمی دی مدد فرما. آرمی دے نوجواناں دی مدد فرما. سکوٹی ادارے، معافی ادارے دی مدد فرما. یا اللہ ساڑے بارڈراں دی سرحداں دی حفاظت فرما. یا اللہ ساڑی پاک فوج، پاک آرمی نو دن دگنا چگنی ترقی عطا فرما. اے یا اللہ چھوٹے چھوٹے بچے جنہاں تلاوتاں کیتیاں، اور قاری عبداللہ ظفر اقبال صاحب دے بیٹے عبداللہ صاحب نو دین دا دائی اور مبلغ بنا. اسی طرح میرے بیٹے نے حمد پڑھی ہے، یا اللہ اس بچے نو بھی حافظ قرآن دین دا دائی اور مبلغ بنا. عتیق الرحمان نو دین دا دائی اور مبلغ بنا. سبنا دی اولاد نو نیک بنا، نمازی بنا. سانو ساڑے بچیاں نو، خواتین نو پکا سچا نمازی بنا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.